سائیں سوچاں دی کھیتی دا میں ٹھیکیدار ہاں تے بہوں فکر دی کریندا پیاں۔ یار جٹ بندے بیٹھے ہو، اے اس چونڈے توں میں نہ بھاگ گئے کہ اوہ مینوں ایتھے کہیں آکھیا ماچھ نویں کراون گے۔ بلارا جو کوئی نہیں، چلو سیٹی ماری رکھو آ۔ جی اچھا۔ سوچاں دی کھیتی دا میں ٹھیکیدار ہاں تے بہوں فکر دی کریندا ودا۔ ہجر دا ہے رقبہ چا سمجھو خرابہ، اے دکھاں دا بی اے گڈیندا ودا ہاں۔ سائیں کیساں دے بنین غماں دے کھالے، اکھیاں دا پانی میں لیندا ودا ہاں۔ ظفر کسے تے کیا دوش دیواں، میں گڈیا مقدراں دا چیندا۔ جی۔ ظفر کسے تے کیا دوش دیواں، میں گڈیا مقدراں دا چیندا ودا۔ جی، وڈھ چک کے تے جنہاں نوں میں پالیا، تے انہاں میری گل نہ منی۔ وڈھ چک کے۔ وڈھ چک کے تے جنہاں نوں میں پالیا، انہاں میری گل نہ منی۔ او ہٹ کے تے اج تائیں آئے نا۔ سائیں بولی توجہ۔ جی او ہٹ کے تے اج تائیں آئے نا، اڈیکاں نوں میں ساڑ سکے۔ جی۔ واہ، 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 اڈیکاں نوں میں ساڑ سکے۔ او ہٹ کے تے اج تائیں آئے نا، اڈیکاں نوں میں۔ جدے گئے دساں۔ ہوندا وطن اچلنا کوئی نہ، راہ کئی نال بھار ڈلاندے۔ کئی آ کے لیندے پین پکھیاں، کئی ویکھ لا لڈی جاندے۔ سائیں جیڑھا پٹ لیندا ہے، اوہ لد لیندا ہے۔ ساڈے ہٹکیاں وی نہیں رہندے۔ انہاں پچھلے ظفر ادا ہی ونجنا ہے، جدے اگلے رل کے جاندے۔ عاقب ڈور، ہک دوہڑا سسی دا تینوں سناواں، کدھر گیا؟ چلو تسی سن لو یار۔ اونوں دساں چا بھئی آئیں آکھیا۔ اول تو سندا پیا سی، پاتے ہی کوئی نہیں جاندے پئے سائیں نال بندہ۔ دوہڑا مہر صاحب۔ جی، جی۔ سسی دا دوہڑا۔ سسی دا دوہڑا سائیں۔ تے بھیا جی، ایہہ پچھلی رات لڈا گیا جھوکاں۔ سائیں آکھیا، توں کیوں غمگین ہیں؟ تینوں کی ہے، کی رولا ای؟ انہاں نوں رو کے گھتی آہدی ہے، پچھلی رات لڈا گیا جھوکاں۔ نی میرے نال تاں رس مہمان گیا۔ توجہ، میرے نال تاں رس مہمان گیا۔ مینوں آپ نوں آپ دی پائے گئی ہائی، میرے بھانے اجڑ جہان گیا۔ ہاں جی، تے بھئی آہدی اے بھئی، او ظفر ایمان تے رہ نہیں سگیا، جو لائے میرا ہی نال ایمان گیا۔ اسے پاسے ٹری بھنبھور دی ملکہ، او جیڑھے پاسے کیچ دا خان گیا۔ ہک توصیف حسن والے شعر دے، توصیف جمال والے۔ جی، جی۔ یار دے حسن تے نومی، نومی دے نال۔ کے شاعر؟ او جیڑھا حسن والے شعر پڑھے، چن آسمانی ٹوٹے، یار دے دل وچ۔ میں نہیں یار۔ یاد کوئی نہیں ہوندا۔ میرے ناں تے پڑھیا۔ نومی دے ناں تے پڑھیا۔ نومی مائی دے ناں تے جی دوہڑا ہک۔ نومی کدے گیو؟ ہیٹھا بہہ نا، قسمت نال آیا، نت کڈن کے آون ہوندے نے۔ جیڑھے ہوون ظفر کٹھوڑیاں تے، انہاں دے کڈن کے جاون ہوندے نے۔ ایڈے روون ورثہ اجڑ گیاں دا، اودے خوشیاں گاون ہوندے نے۔ مینوں ادن بہار دے دن دسدن، جداں مل پو ساون ہوندے نے۔ ارسلان ساؤنڈ والے دے ناں تے ہک دوہڑا پڑھنا ہے۔ ارسلان ساؤنڈ والے دے ناں تے دوہڑا سائیں۔ توں چمن امید دا تازہ پھل، میں ظفر تیری خوشبو لئی۔ بہہ دل دی وچھی ہوئی سیج اتے، میں سک دے ہار پرو لئی۔ تے بڑی مدت دے بعد توں نظر آیا ہے، دل آہدا رج کے رو لئی۔ پانی کٹھا کر کے اکھیاں دا، اے نی پیر ملوٹے دے دھول۔ جی۔ پانی کٹھا کر کے اکھیاں دا، ہن نی پیر ملوٹے دھو لئیں۔ اللہ تہاڈی زندگی کرے۔ ہن میں اس آکھیا گڑھی ہوئی، میں اس طرح ہویا بیٹھا۔ اللہ خوش رکھے۔ بہت اچھے۔ جی، جی، جی۔ بس ٹھیک ہو گیا۔ خیر ہووے۔ ہو گیا، ہو رہا ہے۔